پیا حضور فرمایا عمر جس راہ تو ٹپ جانا ہے وہ راہ شیطان چھوڑ جانا ہے، وہ شیطان چھوڑ جانا ہے۔ اتنا دلیر رہا اللہ دی قسم، بلکہ جس دن ہجرت کرن لگے نا تے مکے چو جامن لگے تے آپ پہلے مکے چو باہر نکے تے کھلو کے ایک آواز لائی، نعرہ لایا، ہاں جی ایک اعلان کیتا، وہ اعلان سناونا چاہنا، اعلان کیتا مکے آلیوں مکے آلیوں منے کہ تساں بڑے پیر انداز ہو، بڑے دلیروں سو، بڑے جریوں سو، بڑے بہادروں سو، اج عمر پیا ہجرت کریں دے، اج عمر مکہ چھوڑ دے مدینہ سونے محمد نے پیچھو پیا وہیں دے، اج عمر ہجرت پیا کریں دے، جس دا جی چاہے عمر دا راہ روکے، جس دا جی چاہے او دے بچے یتیم مومن او دے بچے پیچھو پائے کے روئے، اج جس دا جی چاہے اپنی بیوی نو بیوہ کراوے، اج جس دا جی چاہے اپنے بالا نو یتیم کراونا ہوئے، اج جس دا جی چاہے او دا گھر اجڑے تے سجا ہوئے، اج جس دا جی چاہے جناب دی بیوی بے کے دیا میاں تیریا چار پائیاں تے روئے، فرمایا اے عمر پیا باہر بہندا ہے، اے عمر مدینے دا سفر پیا شروع کریندا ہے، ہجرت پیا شروع کرینا، جس دا جی چاہے آوے تے عمر دا راہ روک کے دکھاوے۔ پورا مکہ اللہ دی قسم اعلان نال پجیا، تلوار لہراتی رہی، پر عمر دے اگے کون آوے، عمر دے سامنے کون آوے، اے تو اے عمر اللہ اکبر کبیرہ، رات دا وقت لوگ آج چیئرمین مل جاویں تے موبائل بند، جناب چیئرمین مل جاوے تے علاقہ چھوڑ جاوے، اے وقت دا وزیر اعظم، وقت دا پریزیڈنٹ، وقت دا امیر المومنین، وقت دا صدر نبی قسم،